قد آدم آمنین تشریف رکھیں آج دی مجلس پاک دے حرف آخر دے سید را سید اللہ کریم بحر المصائب شہنشاہ مصائب ذاکر دنیا دا بہت پیارا نام ذاکر اہل بیت جناب سید فخر عباس راول پنڈی اپنے مخصوص انداز دے وچ ذکر فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمان دے اختتام مجلس تے سرکار مسلم بن عقیل دے دعا رلے ہیں پتران دے جناب ابراہیم کرام دے اور باطم داری دے بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ ایک اکر لفظ ابائیہی فی ہذہ الساعت وفی کل ساعة من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہو ورزکاتو ان وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا يَا رَبَّ مُحَمَّدٍ وَآلِ مُحَمَّدٍ صَلِّ عَلَىٰ مُحَمَّدٍ وَآلِ مُحَمَّدٍ وَعَجِّلْ فَرَجَا قَائِمِ آلِ محمد صلوات سارے صاحبان تلاوت ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بلند تر صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين جتنا سونا رسول اتنی سونی صلوات صلاة وسلام على وصيه ووزيره وخليفته وابن أمه ووارث علمه علم الأولين والآخرين يا صوب الدين أمير المؤمنين علي بصلوات دا بھائیوا الصلاة والسلام على سيدات الجليلات المخدومات مظلومات المحرومات لن حق میراث ابی وعلى حسین الغریب مظلوم المقتول في الارض كربلاء بلا جرم خطا کوئی جرم تو نہیں بطول بچار في يوم عاشورا پڑھ دپیاں مظلومی سینڈ رکیا دی کائنات دے جگر ہلا گئی تے اجا ساریاں بی بیاں وسدیاں ہن راہ وچ تھی ادا پیاں ایندیاں
چھے اولاداں رول مویاں ہکے آستے وقت نبھا گئی متائت کوئی پرچاوے چا میری سین لاہور چ مسلمان عید والے دن عید کرتے رہے مسلم دے پتر قاتل دیاں منتاں کردے سیدہ دیاں نمار ساڈیاں بہناں نید کرن دے مشکور دا زندان جدر مشکور نو پتہ لگا بھائی یہ دوویں بچے سید نے پھر پیری ہاتھ لایا سیدہ دن ایک کم کرے گا مشکورہ دے حکم کرو وڈا سید رو رو کے یاد خط لکھ مشکور ساڈے مامے خدا ہے قبول کرے اتنا سارا کم کر خط لکھ مشکور ساڈے مامے خط وچ کی لکھا وچ لکھ چا مبارک بادی کیڑی گل دی اساں سنیا اے ڈاویں کو اے چن اکبر دی سیدہ دے لکھ پتر وکیل دیا دے پینی او وی پارت ساڈی ماں دی او ماتمی آزادہ رہو سید رو رو کے یاد اے وی لکھ تینا جانجیانے وچ کوفے دے تیر نالے جائی سیدہ دے لکھ پتار وکیل دے یاد پینی او وی پارت ساڈی ماں دی او تینا جانجے آنے وچ کوفے دے تیر نال دی آنسو قبول ہو من گریہ قبول ہوئے تھوڑے چہرے دی زیارت ہو گئی حضور دا دیدار عبادت ہو گئی حکم پورا ہو گیا سید ناصر عباس جعفری صاحب دا تھوڑا جہی کو بے شک کھلا لگا عزادارو اجے ہر بی بی وسدی آئی عباس دی بہن راہ وچ اجڑی ہے اور کم از کم اگر اس مخدومہ دا نقصان گنو نا کتنا ہویا ہے صرف موٹا موٹا نقصان اور تھوڑا تھوڑا جیا بس جی میں پتہ لگے بھائی اے بھی لٹی ہے تو وہ تھوڑا تھوڑا بھی گنی ہے تو کتنا بندا ہے چھ پتر دو دیاں چار برا مسلم جیا وارث تے سر دی چادر باشرندی آزادارو جدو وطنوں ٹری آئی تے ساریاں چیزاں نال ہن جدو واپس آئیے تے خالی واپس اور آزاداران امام حسین علیہ السلام میری گل یاد رکھنا میں بڑی مقتل دی ذمہ داری نال پیا داں کہ کربلا جس بی بی قربان کرایا پتر کرایا بی بی عالیہ دا لگا تے پتر علی اکبر دی اماں دا لگا تے پتر شہزادہ قاسم دی اماں دے لگا تے پتر
میں سمجھا لیا تے بے وس تیری گھر بھی ہائے نکل سی، ایک عباس دی بہن جس دی بھی قربان کرائی، اور اس مخدومہ دی شہادت نہ کوئی ممبر تے پڑھ سکتا ہے نہ کوئی سن سکتا ہے کہ مسلم دی دھی دا قتل کربلا کیویں ہویا ہے. امام زمانہ ظہور کرن تے مولا دے پیراں تے ہاتھ لا کے پوچھی، مولا مسلم دی دھی دا قتل سناؤ تے ذکر دا اصلی وارث تن پھر سنائے گا. پھر رو لئی، میں نس بارگاہ دی قسم، میں عباس دی بہن دی چادر دی قسم، میں صرف اشارہ دے سکدا شام غریباں مسلم دی یہ دھی فضا تے عالیہ انج چنی آئی جی میں حسین قاسم. مرحبا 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 تیرا ویڑا آباد رہے گا جی میں حسین دیگر لے قاسم چنے. اور رجن بندے پوچھ دن بھائی شیعہ روندے کیوں نے ان عید دیاں دن وچ، کیڑا نقصان ہے جڑا آلے آلے ابو طالب دا امت نہیں کیتا. اور بی بی دا حوصلہ ویکھو، مکے میرے مولا اپنے خاندان دی میٹنگ بلائی، صرف اپنے خاندان دی جس میرے مولا دے خاندان دے لوگ ہن، اور کوئی بھی نہیں. اولاد ابو طالب آئی، مرد ایک پاسے بستورات ایک پاسے، حسین مردن ویکھیا تے خوش ہوئے، تے جد نظر پئی ابو طالب دیاں دھیاں تے نوہاں تے، تے میرے مولا بڑا روئے تے بہنا پوچھیا کیوں روندے ہو، فرمایا دین علی دے پتراں دے سر نال نہیں بچدا، دین قربانی پیا منگدا ہے، حاضر رہنا چاہیے تے ہور پیا منگدا ہے. جس دن قربانی دا نام آیا نا تے جس بی بی باشنے والے سب تو پہلے پتر چاہ کے میرے مولا دے پیراں چ رکھیا، وہ ایران دی ملکہ علی اصغر دی اما ربا مخدوم پینگے چو چاہ کے فرمایا جے قربانی منگدا ہے اے میرا پتر حاضر. پھر جناب فروا آکھیا میرا سیرے والا حاضر، جناب لیلا آکھیا میرا حاضر، کسی بی بی آکھیا میرا ایک پتر، کسی بی بی آکھیا میرا دو پتر. یار خیر چ میں ستر پڑھی تے اتنی عبادت ہوئی، تسی تے کدی مزہ دار ہو کیویں تیری ہائے نہ نکلے، کسے ایک پتر گنایا، کسے دو تے کسے ترے. زمین مکہ دی ایریاں تائیں ہل گئی جدن حضرت عباس دی بھائن چھے پتراں دے اللہ اس ہائے دے بدلے تن مسیب دا زوار بناوے جتھے دو سید ستے ہوئے. ہائے بنی اس واسطے ایک بندہ انہاں دے غم وچ کرے ہائے حسین، اور ہائے دا کوئی مقصد نہیں ہے، ہائے خدا بنائی حسین واسطے ہے، کوئی کر سکے تو بڑا درجات دا اضافہ ہے. چھ پتراں دے ہتھ شبیر دیاں پیراں تے لوا کے پیا دیے، نانے دا کلمہ بچا، عقیل دی نسل دی خیر ہے، انشاءاللہ کلمہ بچ پوی، نانے دا دین بچ پوی. اور آزادارو 15 رمضان جناب مسلم مکے چ ٹرے، اور 66 دن مسلم قیام کیتا ہے کوفہ، 66 دنوں چوں 40 دن مسلم دے بختاں دی انتہا ہے. کدے ایتھے بیعت دا پروگرام ہے، کدے اتھے دعوت ہے، کدے اس گھر کدے اس گھر، اور جڑے اگلے دن نے مسلم دی غربت دی انتہا ہے. اگلے دنوں چ مسلم نو کوئی اپنے بوئے اگے کھلون بھی نہیں دیندا. سفیر حسین، میں پرے ہو پنچایت دے بندے میرے سامنے بیٹھے، میں گل کر سا تو سمجھ سو، شریفن پتراں نالوں داماد دی عزت زیادہ پیاری ہو، انجی ہے پتراں نالوں داماد دی، کیونکہ دھی دا گھر ہے نا، زیادہ پیاری ہے. تے کوفی اللہ نہیں پتا بھائی علی دا داماد ہے مسلم. بڑا دکھا جملہ ہے، جدن مار دیا نا مسلم نو تے ایک عورت چکی دا پڑ چاہ کے مسلم دے سارے چ ماریا، ایتھوں سر کھلیا تے کسے نے یاد نس کیتا، وہیں ودھا کے پیا دے کوفیا لو، ایڈا تے خیال رکھو آپ، میں علی دا داماد ہاں، میں حسین دا سفیر. قاضی دے دروازے تے جناب مسلم آ گئے، اور قاضی دا بوہ کھڑکا کے آکھیا کہ پناہ دے، حد غربت دی قاضی آکھیا نہیں دیندا، پتروں پیچھے کر کے مسلم آپ اگے ہوئے تے دروازے کول آ کے پیا دے، میں نہیں دیندا میرے پتران دینا، اس کا پتران بھی نہیں دینا. تڑپے ازادار توڑ تک آئے آئے تو پتہ لگے شیعہ جملہ سنیا غربت جناب مسلم دا، پتران پیچھے کر کے قاضی دے بوئے دے نیڑے ہو کے مسلم پیا دین زیادہ نہ دے،
انہاں اتنی دیر دروازے تو اندر کر بہ میں بوئے دا ایتھوں دروازے تو اندر ہون تے میں گلی دا موڑ مڑ جاواں زکا پھر تیرے پترن کدے کرا فرمایا اللہ دے حوالے کر دیں ایسا کہ اے بھی نہیں میں کر سکدا انشاءاللہ پتراں سامنے پیو ان کسے دی منت نہ کرنی پے جائے تے مسلم دی اکھ وچ ہنج لڑی تے نکا پتر پیو دا ہتھ نہ پکیا دے بابا جدا ہونا ہی مسلم آدھے ہاں جدا ہونا ہے او گل کیتی ہے سید بشیاں دے جگر حل گئے آدھے بابا پھر دیا منتا نہ کر پتر دی صلاح سن گلی دی نکر تک کٹھے ٹر دیا تو سجے مڑ جائیں اسی طرح خدا تیری ہائے قبول کرے ہائے وچ شامل ہو بہت زیادہ ہائے ون ہائے نال کم از کم نال نہ بیٹھا مومن تیری ہائے دا گواہ ہونا چاہیے بابا تو سجے مڑ جائیں اسی کھبے مڑ جا سا بابا پھر پیچھے مڑ کے تو بھی نہ ویکھی ہائے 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 تے بابا پیچھے مڑ کے اسی بھی نہیں ویکھا گے آزاداران حسین بڑا ہی مسلم رنے اپنے اس نکے پتر دی صلاح سن کے لیکن مسلم آخر پیو ہے وہ پدری شفقت کیویں اولاد نکے جے بچے تو کیڑے نکے اسی پڑھ دے ہیں بے بال چھوٹے ہیں تو کیڑے چھوٹے ہیں ایک پنج سال دا تے بڑا ستہ سال ست سال دے بچے ہیں تے گھروں باہر کڈو تو انہوں نے اپنے دروازے دا بوئے دا رنگ نہیں سمجھ آندا تے مسلم دی جوڑی تے جنگلہ چرول دی رہی اور بڑی مظلوم جوڑی ہے جنہاں دی یاد ہے تسی جنازے رکھ کے بیٹھے ہوئے ہو بہت مظلوم جوڑی کئی معصومین دے ظلماں دے کلے وارث ہیں تاریخ اج تک فیصلہ نہیں کر سکے آ بھائی کنا کنا معصومین دے ظلماں دے کلے وارث ہیں کہ انہاں اچھا اندازہ لاؤ میرے مولا تے خنجر چلیا سجاد نو تازیانے لگے معصومہ سکینہ نو تماچے لگے امام حسن دے جنازے تے تیر لگے میں تن بھری ضمانت نال سیدہ بیت اللہ دا حاجی ہاں 14 دا زوارا ممبر تے کھلو کے پیا دا اے سارے ظلم وکھرے وکھرے انہاں تے ہوئے کٹھے مسلم دی جوڑی تے ہوئے سیدن تماچے بھی مارے گئے تازیانے بھی مارے گئے وطن تو دور ماریا گیا ذبح بھی کیتا گیا اور ایسی مظلوم جوڑی کہ جدن حارث انہ دے سر چاہ کے عبید اللہ دے دربار آیا تے اسے انج کر کے تخت دی آخری پوڑی تے دو سونے سونے سر رکھے ایتھے روایت کیا تسی دے جان دیو بھی عبید اللہ سنگ دل آدمی آئی بزرگ ذرا پتھر دل آدمی آئی میں ان آنکھاں نال پڑھیا جدن مسلم دیا پتراں دے سارو دے تخت دی آخری پوڑی تے آئے تے تڑپ گیا تے حارث نو آدھے کون نہیں اس کو مسلم دے پتر معاف کرے میں نے معاف کرے میرے کو ہور متبادل لفظ کوئی نہیں اتوں حارث نو گریبان چ نب کے پیا دے جے مسلم دے پتر نے انہاں دے رخسار کدے گئے وہ ایڈے زخمی کر کے لے آئے ایتھے بابا انہاں کو گل کیتی ہے حارث آکھیا انہاں آکھیا ای بس ہن جیندیاں لے جا تو کیوں نہیں لے کے آیا اس کہ میں نے نام دا لالچ آئی ایتھے ابن زیاد اٹھیا تے آدھے میرے دربار جے کوئی شیعہ ہے تو اٹھے کوئی نہیں اٹھیا اس کہ میں نہیں آدھا کچھ بھی کوئی نہیں اٹھیا تیسری واری اس کہ ہے کوئی شیعہ تو ان زہرا دی چادر دا واسطہ اس کونے چو بندہ کم دا اٹھیا اس کہ جی میں شیعہ ابن زیاد اشارہ کر کے تے او ریا اے سر لے جا دوویں انہاں نوں دھو کے لایا میں تن سمجھا نہیں سکیا تے تاں تیری ہائے نہیں آئی تیرے وس وچ نہیں تو اگلے جملے تے ہائے نہ کریں اے سر مومن جھولی وچ پائے تے اپنے گھر قدم رکھیا میں غلط آکھاں میں سین معاف نہ کرے تیری ہائے نہ نکلے تیرا اپنا نصیب ہے ایدی دھی پیو دا ہتھ نپ کیا دیے بابا گوشت لینا آیا تے برتن چاہی گیا جے گوشت لینا آیا تے برتن چاہ گیا ایڈا زخمی تو خود اندازہ لاؤ آزاداران حسین جنہ شہزادیاں دے سر اتنے زخمی ہیں انہاں دے بدن کتنے زخمی ہوئے اور جڑے زوار ہو مسیب دے مسیب زمیندار دا نام ہی جے سیدن دفنایا ہے پھر اسے دے نام تو جگہ آباد ہو گئی تو سید تھے سم پہ زوار میری گواہی دینا کہ دور تو جدو دو سنہری گنبد نظر آن دین تے پھر قافلے کوئی ایسا بندہ نہیں کہ جدی اکھ نہ مسدی ہوئے انہاں دی غریبی تے
اللہ تعالیٰ لے جائے مسیب انہ شہزادیاں دیا قبراں ویکھیں جڑے ماں تو دور بہن تو دور. جناب مسلم گلی دے کونے چو ہٹے تے اگے ویکھیا سپاہی جڑے مسلم دی گرفتاری واسطے آ رہے ہیں. مسلم پھر تو پیچھے آئے کسائی دے پھٹے دے پچھلے پاسے گلی وچ مسلم بہ گیا تے ہاتھ دعا دے چاہ کے آکھے میرا اللہ میں سفیر حسین ہاں تن جناب زہرا دیاں ترٹیاں پسلیاں دا واسطہ. میرے پتراں نیند آ جائے میرے پتر میری ٹردی کنڈ نہ ویکھن. اے دعا قبول ہوئی وڈن بھی نیند آئی چھوٹن بھی نیند آئی. بڑے پیار نال مسلم دوواں پتراں دے سر زانواں تو چاہے تے کوفے دی گلی اس مٹی تے رکھ. تھوڑیاں دی ہائے نکلی ہے پوچھ مسلم تو جس چند جے پتر کوفے دی گلی اچ سمایا ہے. وڈے دا ہاتھ چاہ کے تے نکے دے سینے تے رکھیا نکے دا ہاتھ چاہ کے تے وڈے دے سینے تے رکھیا. گلی دی نکر تائیں جاندا ہے پھر واپس آندا ہے کپڑا ہٹاندا ہے منہ چمدا ہے پھر جاندا ہے پھر واپس آندا ہے منہ چمدا ہے پھر جاندا ہے پھر واپس آندا ہے پھر منہ چمدا ہے. میں منو انو جاں جی میں روایت کتاب وچ ہے تاکہ تیری ہائے نکلے. کتاب آ دیے پھر چومنے کے لیے آنے لگے تو پیچھے سے سپاہیوں پر نظر پڑی تو گلی کے کونے سے زندگی میں آخری دفعہ مسلم نے ریت پہ سوئے ہوئے بچوں کو بڑی حسرت سے دیکھا. آئے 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 بڑی دانش حسرت سے دیکھا اور پھر پیو پتران دی آخری ملاقات ہے. اس تو بعد بابا پتران جیندہ ملاقات ہوئی مگر جیندے نہ ہوئی. اگلی ملاقات کتھے ہوئی؟ رات ڈیڑھ دو بجے دا ٹائم ہو سی بے حلت میں سطر آکیے تو میرے صدی مجلس مک گئی. اللہ کرے میں تو ان سمجھا لواں کوفے دی گلی ہے آدھ رات دا ویلا دوویں سید ایک دوجے دے ہاتھ چھت پا کے نکے نکے یتیم ٹر رہے ہیں تے پیر نو لگی ٹھوکر تے دوویں منہ دے باہر جھڑ پئے تے وڈا اٹھیا نہ اس نکے دی اکھاں تے ہاتھ رکھ لیا دے ویرن پیچھے نہیں ویکھنا پیچھے نہیں ویکھنا اگے ٹرنا ہے تے نکا دے ویکھن کیوں نہیں دیندا میں کس نال ٹکرایا او پتھر ہٹا دے کہ کوئی اور مسافر نہ ڈوے وڈا منہ تے ماتم کر کے آدا پیچھے پتھر نہیں ہے پیو دی لاش پئی ہے. مسلماناں ساڈا بابا ماریا ہے مگر دفن نہیں کیا. اور تقدیر مشکور دے زندان لے آئی. ہن ادھ وچ دو نکے نکے سید تے وکھرے وکھرے زندان. کیڑی کیڑی غربت تے تساں روسو کیڑی کیڑی غربت تے کتنی کتنی ہائے کرسو. سید تے وکھرے وکھرے زندان ہائے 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 ہائے. ہن وڈا سید نارکاں دے باہر ٹردا ہے جویں حسین اکبر دی لاش ہل ٹریا ہے تے زندان دی دیوار نال جتھے سید ہے چھوٹا ہے نا وراد ہے تے نا چاہندا ہے انج رخسار تے کن لاندا ہے تے آدا ابراہیم تے پروں آواز آئی جی ویرون تے کیویں پئی نبھدی ہے. فرمایا نبھیندا پیا جویں پئی نبھدی ہے تے اد رات دا ٹائم ہے تے سید بلایا تے وڈے بلایا تے نکا نہیں بولیا. ہن پتراں والا بندہ ہے گل برداشت کرے ہو نہیں سکدا انج دیوار نال منہ لا کے آدا ابراہیم اس لہجہ بلند کیتا ایسا کہ ابراہیم تیسری واری اس وین کیتا تے کوفہ ہل گیا. ہولے ہولے آدھے سنگت نہ ترونی ماں کیا اکٹھا جدن کوئی نہیں آیا آواز تے متھا سلاخ تے مار کے آدھے کوئی ہے میرا بھرا مر گیا ہے. مشکور دروازہ کھولے اسا کہ کی بنے ادھر آیا میرا بھرا مر گیا اسا کہ کی ہویا مر گیا ہے کس دسی آئی بلایا تے بولتا نہیں ادھا دروازہ تو میرا دروازہ کھولنا میں برا ویکھا ایک واری تو برا ویکھا ہے کوئی برا والا جڑا ہائے کردا ہوئے ایڈے مزمے وچ. ہن مشکور ادھے میں چھوٹے سید دے زندان دے تالے چابی پیا لاواں تے جے میں بیاس انسان منتا کردا ہے نکے نکے ہتھ بن کے آدھا جلدی کر میرا ادھے بغیر کوئی نہیں پریشان کھولنا دروازہ ہو جے مر گیا تو میں مر جاؤں گا. ایڈے مجمع کوئی صاحب اولاد بندہ ہائے کر دے تو مجلس مکمل ہے. مشکورہ دے میں دروازہ کھولیا یتیم دے ہاتھ کدائی پئے ہوئے پیر کدائی پئے ہوئے سر زخمی ہیں منہ زخمی ہیں اکھاں بند ہیں تے لب پہ ہل دین تے ہولے ہولے پہ ادا آئی اما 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 اما, اما تے برا جھن پہ ہے نکے دا سر چاہ کے جھولی پا کے منہ چم کے پہ ادا جاگ نہ ماں آ گئی جاگ نہ بہنا آ گئی نی سنگت نہ تروڑ ابراہیم تے ابراہیم دی اکھ نہیں پی کھل دی روئی جا رہا تے آدھے سنگت نہ تروڑ تیرے بغیر کون ہے برا دا ابراہیم کٹھے آیا سے کٹھے ہی جانا ہے انج نہ کر برا نال اکھ نہیں کھلی مشکور آدھے مویا نہیں ہے بے ہوش
بڑا سید آدھے پھر ایک میں جاگے گا مشکور آدھے تو اڈی اممہ کتھے اے جی اممہ اممہ پہ کردہ ہے تے ماں سید مو تے ماتم کر کے آدھے نئی خبر تقدیر دی ماری کتھے ہوئے اس اگر پھر ایک میں جاگے گا بڑا سید آدھے کو واسطہ بھی نہیں کو تعلق بھی نہیں کوئی ورتن بھی نہیں جی میں دو چار گلاں کراں تے جواب دیں گا ہن سید کوئی کوشش کر رہے اب میرا پھر آپ بچے ایتھے بہو نہ تے ذہن انہاں بچیاں طرف لے جاؤ جڑے ایک پانچ سال دا تے ایک سات سال دا وڈا سید پیا دے علی جاننا مشکور دروازہ بند کر کے زندان دا دے علی میرا امام ہے توڑ تقاضا دار جن دل وچ قبر حسین ہے جی میں دکھی بندے نوں پردیس وچ آس لگدی ہے نا میں سید دے اندر ایک لو اٹھی ہے تے مشکور دے گل وچ بائیں پا کے آدا ہے جڑا تیرا امام ہے وہ ساڈا نانا ہے اسا علی دے نواسے ہاں مسلم دے پتر جی ہاں مسلم دے پتر شہزادہ حکم کر کے کراں فرمایا تہاڈی زوجہ ہے مشکور دے ہے دو دھیاں سیدہ دے میں وس دی گل یاد کرائی آ ساڑی بھی ایک ماں آئی تے دو ساڑیاں بہن بھلا انہیں ایڈی گرمی چ پہائے کر دے ہو اچھا اگر تیری زوجہ آوے تیریاں دھیاں نہ آن صرف تیری زوجہ آئے اے جملہ سمجھنا جی سمجھنا میں کو گل کرن لگا اگر تیری زوجہ آئے میرے بھرا کول بوے تے میرا بھرا جگا دے وے اگلی گل دا میں تیرے نال وعدہ کرداں میں بڑے شریف خاندان دا فرداں جتنی دیر تیری زوجہ میرے بھرا کول باسی میں دیوار در منہ کر کے بیٹھا میں ویکھنا ہی نہیں بھرا دے پیراں تے ہاتھ لا کے آدھا ہے عمر پانچ سال سات سال تے ایڈیاں شرم و حیا دیاں گلاں یقیناً اسے گھر نو زیب دین دیاں ہاں بھائی ماتمی رو تے سارے بیٹھے میں ماتم دا ہاتھ ویکھنا چاہ رہے ہاں مشکورہ تے میں گھر آیا تے اگوں میری بیوی میری دھیاں نال لایا ہویا وال کھلے ہوئے ماتم کر دیاں کوفے دی گلی چو ادھر آتے لے آ رہی ہیں تے میں بیوی دا ہاتھ نب کیا کیا پورا شوب زمانہ ہے میری دھیاں نال لا کے کدے جا رہی آدھی راہ چھوڑ تیرے زندان چ کوئی سید تے نہیں کہہ دے ہے کوئی اچھی ہائے کرن والا آزادار مشکور ہے تین کے میں پتا فرمایا دھیاں نال ستی ہوئی ہم میرے کمرے چ سہارا آئی ہے میرا مونڈا ہلا کے آ دیا یا اپنی اولاد سمائیا میرے پتر دسے تے بھوکے مرحبا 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 حضرت عباس راضی ہوں کسے غم میں چاہے نہ ہن آزاداران حسین مشکور دی بیوی نال دو دھیاں تے سدھیاں زندان آ گئے ہن زندان دا دروازہ کھولیا مشکور قدم رکھن لگا تے بیوی آدھی رک میں ویکھن دے یتیم مٹیاں تے کیویں سمجھن ہتھ کھول بو ایک واری آزادارو رک میں ویکھن دے بھائی یتیم مٹیاں تے سمجھے کیویں ہن وڈے سید نو ویکھ رہی ہے کدے منہ چم رہا ہے کدے تلیا چم رہا ہے کدے ہاتھ چم رہا ہے کدے رخسار چم رہا ہے تے آکھ رہا ہے ابراہیم آ کھول نہ ماں آ گیا نہیں ابراہیم ماما عباس آ گیا ہے ابراہیم ویکھو نہ ماما حسین آ گیا ہے تے سید دی آنکھ نہیں کھل رہی اتنے چ مشکور دی زوجہ تے دو دھیاں قدم رکھیا تے محمد اٹھ پیا این سر جھکایا سامنے ستا سالاں دا سید ادھر مشکور دی زوجہ اولاد والی آئی نا تے نکے سید دا سر چا کے جھولی چ پایا کوئی نہ روے جیڑا صاحب اولاد تے جدی خصوصاً جھولی علی اولاد ہے وہ بے وسائی نکلے گی مشکور دی زوجہ نکے سید دا منہ چم کے مدینے ال منہ کر کے آ دی ہے رکیا تو تے مر گئی اس وہ جس ماں دے ایڈے سونے بال نکل جائے وہ ماں کو جیون جوگی رہ جاندی ہے ہن ایتھے ہاتھ رکھیا ہویا ہے تے سید دے منہ تو مٹی صاف کر رہی ہے پہلا وین آ گیا گرمی چ نہ انتظار کراواں تو سید دے منہ چ مٹی صاف کر رہی ہے تے نال نال متھا چم رہی ہے آخر یو میری مخدومہ میری مخدومہ تساں تے مر گئے ہو سو میرا مرشد ہے میرے ظرف میرا کمال میرے بخت جاگے میں اپنے پیر دے پتر دے پیر چم لے ہن وڈا سید آدھا جگا نہ میرا بھرا ہائے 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 جگا نہ میرا بھرا جگا نہ آدھی شہزادہ میں کے بنا فرمایا ماں بن ایتھوں سر چا کے تے جو دی دے جو زانو تے رکھ کے پیا دیے ہاتھ جوڑ کے نا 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 میری مجال ہے میں تیری ماں نہیں
میں کنیز ہاں، رقیہ تیری ماں ہے۔ کون ہے جڑا ستر تہائے کرے گا ایڈے مجمع؟ میں بڑے قدیم مزدارے پڑھ رہے ہیں، گل تیرے اندر اتر جانی چاہی دی ہے۔ رون نہ رون مقدر دی بات ہے۔ جدن ایسا کیا نا، میں ماں نہیں، میں ماں کمیں بنا؟ منہ تے ماتم کر کے آدھے تعلق بنا، ماں فضا بھی نہ ہی کوئی ساڑے نال رشتہ جوڑے، ایسا مدینے والے توڑ تک نبھانا جان دے ہیں۔ ماں بن، تو ہے ماں۔ ہن مشہور دی زوجہ وڈے سید دے سامنے نکے دا سر انج ہان لایا تے متھا چم کے آکھیا، جاگ ماں ملن آئی آ۔ میں تھکیا نہیں، میں بھولیا نہیں، میں تیری منت کرن لگا اگلی گل تے۔ جتے روم نہ ہوئے ضرور آئے کریے ستر تے، بڑا دکھا جملہ ہے۔ تے نکی دھی آکھیا، وڈی دھی آکھیا، جاگ نہ بہن ملن آئی آ۔ سید کوئی نہیں جاگیا، ماں بلایا تے نہیں جاگیا، مشکور دی وڈی دھی بلایا تے نہیں جاگیا۔ نکی اگے آئی، کھبا پیر جھولی اچ پایا، اے انج تلیاں تے بوسا دتا، آدھی اما نہ تساں جگاؤ، بہن نہ تساں جگاؤ، اس گل دی منت ہے، تیری ہائے ضرور آوے، بیٹھا تو جنازے تے۔ تلیاں چم کے آدھی، جاگ بہن عید منگڑ آئی۔ مرحبا بچی، آدھی جا مرحبا مرحبا، تیرا ماتم قبول ہو گیا۔ بچیا دیا جاگ، میرا بہن عید پہ دے، او میں عید منگنا یا، وڈا سیدہ دے گوارا وے، میری بہن دے نال تم ہی میری بہن، معاشر دا دے او سی، میں نانی زہرا ناقصان، نانی رقیہ بھی میری ماں ہے، بھی میری ماں ہے۔ ہائے جڑا بندہ کربلا تے شام نہیں جا سکدا، میں سیداں ہاتھ جوڑی کھڑا، اگر نہ فردا شام کربلا مسیب نہ جا سکدا، لاہور دور کوئی نہیں، قربانی علی عید آوے، دو چولے بنایا کر، دیاں نال رلایا کر، سیدھا لاہور دی ملکہ کول جایا کر، آ کیا کر سین تیرے پتراں دے ارماں۔ مرحبا مرحبا، بڑا حوصلہ دکھاؤ بھائی، مرحبا مرحبا، ویڑا آباد رہے زدہ لکھوری بابا، کسے گھر میں تیری آئے نہ آوے، جڑا آئے کر سکدا یو یتیماں تے آئے کردا آوے، جڑا ماتم کر سکدا یو ماتم کردا آوے، تقدیر لے آئی حارس دے گھر، آ مسلمان تو پوچھدے ہاں سعید دے دن اچ مٹی تبہ کے کیوں پہ رونے ہاں، تیرا پتر ستا ہویا ہوے تو کمرے چ دھیاں نوں اچا نہ بولن دیندا، تو پھران نہ بولن دیندا، تو ماتا میرا پتر آرام کر رہا ہے، لیا قرآن میں ہاتھ رکھ دینا، آرس بے غیرت اندھارے چاہت مارنا شروع کیتا، اچانک دے ہاتھ اوتھے آئے جتھے غازی دی بہن کنگیاں دے دیا، جیدہ سارے ڈکھ دائے بندہ ماتم نہ کرے، جویں جویں ہاتھ اٹھ دے آئے تلیاں نال۔ مرحبا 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 مرحبا، لکھوری بابا ہاتھ آزاد کرو، ہاتھ آزاد کرو، میں عباس دی بہن دے پتراں دا قتل پڑن لگا، جنے ہاتھ دیاں لکیراں چ ماتم ہے حسین دا، اے جملہ میرا نہیں ہے، درجات بلند ہون بابا ریاض حسین شاہ صاحب رتوال والے، رتوالی سردار دا جملہ ہے، بابری پڑھ دیاں نے سبٹے نے تماچا ماریا، نکا ڈر گیا، نکے ہاتھ جوڑ کے آکھیا، نمار یتیما، یتیمن کوئی نہیں ماردا، میرا اللہ گواہ ہے، یتیم دا نام آیا ہے، اس نکن والا جو نپ کے دیوار نال ماریا ہے، سید دا سارے ان کھلیا ہے، جو کار یگے قرآن کھلدا ہے، وڈا گھر دے دروازے تے آیا ہے، مدینہ دو مو کر کے یاد آئے، آ علما والا اساں رول گئے وچ کوفہ دے۔ ہاتھ پکڑو، تشریف رکھو، تشریف رکھو، میں دو بینڈ کرن دو، جی میں لکھوری آپ کا، بیٹھ کے رو، جتنا رو سکو، بڑے سہارے نال بٹھا دیو، بٹھا دیو، میں اشارہ کرسا، انہاں دی سال دی محنت ہے، لکھوری بابا سید دادا دعا فرماونا، انہاں دی سال دی محنت ہے، جتنا کوئی رو سکے اتنا تھوڑا، یارا پوڑیاں ہے نتلے تو تھلوے مکان دیاں، پتراں لیا بندے پتراں
کلیاں پوڑیاں نہیں چڑھن دین دے میرا کدائیں جھان نہ پوے میرا اللہ گواہ ہے وڈے دے منہ وچوں خون پیا آندا ہے نکے دے سر وچوں خون پیا آندا ہے من معاف کریا ہے اس پہلی پوڑی لتھا ہے اس والا چ لپی رکھیا ہے او نہیں شیا جڑا ماتم نہ کرے اس دوجی پوڑی تے پیر رکھیا ہے اس والا چ نپی رکھیا ہے اس تریجی تے پیر رکھیا ہے اس والا چ ہاتھ پائی رکھیا ہے اجے آٹھ لاندیاں ہیں اس ہاتھ چھوڑ دیتا ہے جڑا سارے دکھ دا ہے بندہ ماتم نہ کرے سید متھے تے ہاتھ رکھ کے یاد ہے کوئی کپڑا دے او میری پیشانی پھٹ گئی او میرا ماما ہوئے او اما مرحبا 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 لکھواری بابا لکھواری بابا تیرا بہڑا بابا لکھواری بابا لکھواری بابا کسے غم میں جہائے نہ ہوئے ویڑے چلے آیا میں پردے نال گزردا ویڑے چلے آیا دو کرسیاں پا دتیاں ہاتھ ستون ہے دوواں بھراواں دی ایک دوجے دو کنڈ ہے دو کرسیاں پا دتیاں بس سید ایتھے بہ جاؤ مہمان جو ایتھے بہ جاؤ اگر نہ سمجھیا تو میں اشارہ کردا کرسیاں تے بٹھا کے اس رسی نال محفوظ کیتا ہے متے سید جان پاو اس رسی نال محفوظ کیتا ہے اگوں قربانی دا دے چڑھ گیا میں غلط آخا میں نباس دی بھین معاف نہ کرے تیرا ماتم نہ آئے تیرا اپنا نصیب ہے قربانی والی عید ہر مسلمان اپنے اپنے جانور دی گردن چ رسی پائی ہے رسی پا کے بندیاں قربانی باہر کڈیے حارس بے غیرت رقیہ دے پتراں دے گل چ رسی پائی ہے اے حرامی آپ گھوڑے تے چڑھیا ہے اس گھوڑا دوڑایا ہے سید کدے سجی دیوار نال کدے کھبی دیوار نال وڈا روک یاد آئی گھوڑا روک تروٹ پسلیاں گے ایک وین کراں یا برامی کروا دے بولو وزدارو ایک وین کراں یا برامی کروا دے دانش ایک وین کر لوا لکھواری بابا دریا کنارے لے آیا آدھے جلدی کرو جڑا بندہ اولاد والا ہے نا جڑا بندہ صاحب اولاد ہے بالخصوص پردے دار ماما تے بہنا جنہاں دی ایسی اولاد ہے جو پتراں دے چولے آ پویندیاں ہو جنہاں دے بہنا لہیندیاں انہاں تو برداشت نہیں ہونا وڈے اوکھے سوکھے چولا لا لیا نکا کدے سجے ویدا ہے کدے کھبے ویدا ہے اس حرام زادے تماچا ماریا نکے دا رخسار زمین نہ لایا آدھے آئے غریبی ہے بڑا آدھے کیوں رونا ہے آدھے میریاں بھڑنا لہے دیا ہے میں نے اما پویں دیا اے جھڑکا دیندا ہے میں تو چولا نہیں لاندا بڑا آدھے عمل میں دسنا تیاری تو کر نکا دا دس پھرا میں کے کرا بڑا نکے دا منہ چم کے آدھا ہے پاڑ انا للہ ہون لا جا چولا راوے کن صدقے سجنا دا سمانو جیندے نہیں مل سکدے نہیں ماما مدد یا زہرا میرا بہروا مولا اللہ جل یا صاحب الزمان بے ابی انت و امی یا ابا عبداللہ مولا اس گرمی تزدارا دا پرس قبول فرماؤ مولا انہ دے بہڑے آباد فرماؤ اے وڈے بھرا دے سر تے آیا عباس دی بھین ڈاڑی گرمی ہے انہاں دے آنسو قبول فرما مارن مقصد نہیں ہے رواون مقصد ہے جگر چلو تے میں اک وین کر رہا عباس دی بھین دے پتراں دے سر تے آیا میں اشارہ کردا دوویں بھرا اک بین بغل گیر ہوئے ہوئے آئے اک دوے نال انہاں دوواں بھرا ہاں نال ہاں لایا ہوا ہے ہے کوئی ماتمی جڑا ماتم نہ کرے اس دوواں بھراواں بڑے پیار نال ہٹایا کوئی سمجھیا اشارہ اس والا جو ناپ کے پیچھا کیتا اس وڈے نو آکھیا گردن جھکا سید ان کھڑا ہے جو میں نمازی رکوع وچ کھلاوندا ہے اس تلوار کڈی ہے نکا ویداری ہے اس تلوار صاف کیتی ہے نکا ویداری ہے او شیعہ نہیں جڑا ماتم نہ کرے جلے وڈے دی نظر پئی ہے جو میرا نکا پھرا میرا قتل پیا ویدا ہے گردن رکوع وچو پھیری ہے سیدا دا ابراہیم تو کانڈ کر جا مینوں کسدا نہ وے
وچ طاقت کوئی نہیں ہے اس تلوار ماری ہے پیچھے مڑیا ہے سر نظر نہیں آیا نکا سید ہے پھرا دا سر ہاں نال آیا ہے خون کپڑیاں تے لاندا ہے رو رو کے یاد آئے نے تمان کر لایا او ہاں اماں ساڈے سامنے پے کے ہائے گھر دا آدیاں وے میرے ویر ابا صدی تیغ کنا کل شام تے کوفا ہائے ڈر دا ہر بندہ سر تے ہاتھ رکھے اونا غریباں دے جنازے لے جنہاں دا جاوڑ والا کوئی نہ پتر مسلم دا دریا تے دوڑ دا ہے رو رو کے یاد آئے نیت مان کرے ہاں میں اماں ساڈے سامنے پے کے ہائے گھر دا آتھی آوے میرے ویر عباس یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین بسم اللہ جی سب پڑھو مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید مسلم دیا دی یا فجر ویلے آیا کول حسین شہید باؤسک مجبور کتائے ماما باؤسک مجبور کتائے ماما سکویر میرا
يا جيد مسلم دیا دیا بجر ولے آیا کول حسین سہیب مسلم دیا دیا بجر ولے آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید نئید چنگی لگ دے ہر دم بن بھائیاں دے ہم شیرہ کو نئید چنگی لگ دے ہر دم بن بھائیاں دے ہم شیرہ کو کدا والے آسن نئی نندر آن دی کدا والے آسن نئی نندر آن دی ران دی راوی راوی جدید مسلم دیا دی ماشاءاللہ مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید ماشاءاللہ جی مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید من عرض یتیما دی ماما توڑے حبر منگا دے بھائیاں دی من عرض یتیما دی ماما توڑے حبر منگا دے بھائیاں دی اگے ظلم ستم دے نال بابا اگے ظلم ستم دے نال بابا تھے کوفہ شہر شہید مسلم دیا دی مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید ماشاءاللہ جی زندگی آوری آری آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سعید ریا رو دیا
آئید دے دن جوہر بینی دے ماما کروار یاروں دی آئید دے دن جوہر بینی دے ماما کروار ماری گئی جوڑی مسلم دی ماری گئی جوڑی مسلم دی ولے پتر نمائی جڑی دے مسلم دی مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سہید مسلم دیا دیا فجر ولے آیا کول حسین سہید اللہم صلی اللہ یا نبی اللہ السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا حبیب اللہ السلام علیکہ یا حجت اللہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکہ یا ابا عبد اللہ السلام علیکہ یا ابن رسول اللہ السلام علیکہ یا ابن امیر المومنین وابن سید الوسیین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکہ یا غریب الغرباء السلام علیکہ یا معین الضعفاء والفقراء السلام علیکہ یا مغیث الشیعة والزوار فی یوم الجزائر السلام علیکہ یا انیس النفوذ السلام علیکہ یا المدفون بارض طوس السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیک یا صاحب العصر والزمان السلام علیک یا خلیفۃ الرحمن السلام علیک یا امام الانس والجان السلام علیک یا شریک القرآن السلام علیک یا کامی الکفر والطغیان السلام علیک یا دافع الظلم والعدوان اجل اللہ تعالی فرجک وسأل الله مغفرته ورحمة الله وبركاته اللهم صل على محمد وعلى محمد رحمن الله رحمة الله رحمة الله اس خلوص نبوت کے ساتھ مختار فارس کو اعزام نے تمام کیا ہے اور جن صاحبان نے ان کے ساتھ کیا ہے مالک سب کو اجر نصیب عطا لگائیں اتنے بڑے کریم ہیں جنازوں پہ بھی خیرات عطا کریں سامنے جنازے پڑے ہوئے ہیں خالق اللہ ہمارے نوجوان ہمارے بیٹوں کی سبق سے ناراض ہو ان کے جذبے کو سلامت میں عطا فرما لوگ ابھی ان کی خوشیوں میں مصروف رہے ہیں اور ان نوجوانوں کے دلوں میں پاک مخدومہ کی جوڑی کا ارمان ہے میں جملہ کہنے لگا کروبیت دعا کے لیے جب حارث دونوں شہزادوں کی سر لا کر ابن زیاد کے سامنے پیش کیے ابن زیاد غور سنے کی کہتا ہے حارث یہ مسلم کی جوڑی نہیں ہے یہ مسلم کی اولاد نہیں ہے مجھے کیسے پتا تھا لگا میں نے سنا ہے کہ ان کے چہرے گلاب کے پھول کی طرح ہے کیونکہ ان کے چہرے پر تو نشان ہے بیگانہ کہتے جب میں نے پکڑے تھے تو رخسار گلاب کی طرح تھے میں نے سلم اتنا کیا ہے چہروں کے رنگ بدل گئے مالک اللہ میرے بیٹوں نے میرے بھائیوں نے مختار فارس میں نوجوانوں نے بڑے خلوص کے ساتھ جب تذکرہ کیا ہے پاک مخدومہ اجر عظیم عطا مالک اللہ جنہوں نے تعاون کیا ہے ان کے رزق سے صدقہ ملا مرحومین کے نجات ملا مالک اللہ اس جنازوں کا ستکارش وطن پہ تمام مشکلیں جو ہیں وہ آسان اس بستی پر رحمت ہو کر نظر علی ولی اللہ پڑھنے والوں کی حفاظت واجبات ادا کرنے کی توفیق عطا فرمائے نمازیں پڑھ جگانا ادا کرنے کی توفیق
پڑھنے والے پھر اپنے اپنی معرفت کے مطابق پڑھتے ہیں. شہزادوں نے منت نہیں کیا جب یہ بغیرت اس انداز سے پکڑ کے لے کے گیا نا دریا کے کنارے, تو شہزادوں نے منت نہیں کی بلکہ شہزادوں نے یہ زمین کہا ہے ہمیں وقت دے, ہمیں دو رکعت نماز پڑھنے کے لیے, ہمیں نماز ادا کرنے دے, نماز ہی خاندان ہے. اور اس کے ماننے والوں کا حق بنتا ہے کہ مالک ہم سب کو نماز پر ٹھکانہ ادا کرنے کے لیے دین کی بات تمام شیعہ سنی مسلمان بھائی کی صفوں میں اتحاد کر اس ملک میں مالک امن کا نظارہ کر مالک اللہ واجبات ادا کرنے کے لیے جنہوں نے حصہ لیا ہے کوشش کاوش اسی انداز سے بھی کی ہے مالک بن اجر عظیم عطا. اور سب سے بڑی دعا ہے مالک ہمارے وارث حقیقی کی سلطان زمان بقیت اللہ منتقم آل محمد قائم آل محمد مقصود آل محمد کے سرور میں تاجیل فرما. جن جن کا دل کرتا ہے کہ ان شہزادوں کا انتقام ہو بابا سے بلند پکاریں کیا امام المرتضی عبادت کو اپنی بارگاہ میں شرف قبول فرما. ہم سب کی دعائیں مستجاب فرما. جو بیمار ہے مالک کو شفا فرما, جو پریشان حال ہے پریشانی سے فرما. مسلم دیاں دیا فجر ویلے آیا کول حسین شہید. مسلم دیاں دیا فجر ویلے آیا کول حسین شہید. ریا روندی عید دے دن جوہر بہنی تے ماوا کروا. ریا روندی عید دے دن جوہر بہنی تے ماوا کروا. ماری گئی جوڑی مسلم دی, ماری گئی جوڑی مسلم دی, ولے پتر نمائی اجڑی دے. مسلم دی مسلم دیا دیا فجر ویلے آیا کول حسین شہید. مسلم دیا دیا فجر ویلے آیا کول حسین شہید. السلام علیکم یا نبی اللہ, السلام علیکم یا رسول اللہ, السلام علیکم یا حبیب اللہ, السلام علیکم یا حجت اللہ, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ, السلام علیکم یا ابا عبد اللہ, السلام علیکم یا ابن رسول اللہ, السلام علیکم یا امیر المومنین وابن سید الوصیین, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ, السلام علیکم یا غریب الغرباء, السلام علیکم یا معین الضعفاء والفقراء,
السلام عليك يا مغيث الشيعة والزوار في يوم الجزائر، السلام عليك يا عنيس النفوذ، السلام عليك أيها المدفون بأرز التوس، السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليك يا صاحب العصر والزمان، السلام عليك يا خليفة الرحمن، السلام عليك يا إمام الإنس والجان، السلام عليك يا شريك القرآن، السلام عليك يا كامل الكفر والطغيان، السلام عليك يا دافع الظلم والعدوان. أجل الله تعالى فرجك وسأل الله مغفرته ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وآل محمد. رحمن الله رحم الله رحم الله. اس خلوص کے ساتھ مختار فارس کو علماء نے اہتمام کیا ہے اور جن صاحبان نے ان کے ساتھ کام کیا ہے، مالک سب کو اجر نصیب ہی پاتا دادا کون لگائیں، اتنے بڑے قریب ہیں، جنازوں پہ بھی خیرات عطا کریں، سامنے جنازے پڑے ہوئے ہیں، خالق اللہ ہمارے نوجوان نوجوانوں کو ان کے جذبے کو سلام کرتا ہوں، لوگ ابھی ان کی خوشیوں میں مصروف رہے ہیں اور ان نوجوانوں کے دلوں میں پاک مسلمان کی جوڑی کا ارمان ہے. میں جملہ کہنے لگا کروں دعا کے لیے، جب حارث دونوں شہزادوں کی سر لا کر ابن زیاد کے ساتھ پیش کیے، ابن زیاد غور سنے کی کہتا ہے حارث یہ مسلم کی جوڑی نہیں ہے، یہ مسلم کی اولاد نہیں، مجھے کیسے پتا تھا؟ لگا میں نے سنا ہے کہ ان کے چہرے گلاب کے پھول کی طرح ہے، لیکن ان کے چہرے پر تو نشان ہے. بیگانے کہتے ہیں جب میں نے پکڑے تھے تو رخسار گلاب کی طرح تھے، میں نے سلم اتنا کیا ہے چہروں کا رنگ بدل گئے. مالک اللہ میرے بیٹوں نے، میرے بھائیوں نے، مختار فارس کے نوجوانوں نے بڑے خلوص کے ساتھ انتظام کیا ہے، پاک مظلومہ اجر عظیم عطا، مالک اللہ جنہوں نے تعاون کیا ہے ان کے رزق صدقہ قبول، مرحومین کے نجات ہوئے. مالک اللہ اس جنازوں کا صدقہ اس وطن پہ تمام مشکلیں جو ہیں وہ آسان، اس بستی پر رحمت اٹھانا ضرور فرما، علی جو ولی اللہ پڑھنے والوں کی حفاظت، واجبات ادا کرنے کی توفیق، نمازیں پر جگانا ادا کرنے کی توفیق، پڑھنے والے پھر اپنے اپنی مرتبہ کے مطابق پڑھتے ہیں. شہزادوں نے منت نہیں کیا جب یہ بے غیرت اس انداز سے پکڑ کے لے کے گیا نا دریا کے کنارے، تو شہزادوں نے منت نہیں کی، بلکہ شہزادوں نے یہ ضرور کہا ہے ہمیں وقت دے، ہمیں دو رکعت نماز پڑھنے کے، ہمیں نماز ادا کرنے دے، نمازی خاندان ہے اور اس کے ماننے والوں کا حق بنتا ہے کہ مالک ہر شخص کو نمازیں پر جگانا ادا کرنے کے دین کی بات تمام شیعہ سنی مسلمان بھائیوں کی صفوں میں اتحاد کر، اس ملک میں مالک تمام کا ذرا رکھا، مالک اللہ واجبات ادا کرنے کے تفریح جنہوں نے حصہ لیا ہے، کوشش کاوش کسی انداز سے بھی کی ہے، مالک ان اجر عظیم عطا فرما. اور سب سے بڑی دعا ہے مالک ہمارے وارث حقیقی سلطان زمان بقی عبداللہ منتقم آل محمد، قائم آل محمد، مقصود آل محمد کے ظہور میں تعجیل فرما. جن جن کا دل کرتا ہے کہ ان شہزادوں کا انتقام ہو، بابا سے بلند پکاریں کیا امام المرتضی، کیا امام المرتضی، کیا امام المرتضی، کیا امام المرتضی، کیا سارت الحسین، کیا سارت الحسین.
فرما، ہم سب کی دعائیں مستجاب فرما، جو بیمار ہے مالک شفا فرما، جو پریشان حال ہے پریشان